عمر بھر بھی نہ پا سکا۔ علامہ صاحب فیض آباد دا منظر، گولیاں چل رہی ہیں سیدھیاں، آنسو گیس چل رہے ہیں، پلاسٹک دیاں گولیاں، پتل دیاں گولیاں، 4 نمبر کارتوس، ایل جی دے کارتوس، بڑے بڑے جناب ایکسپائر ڈیٹ او جناب شیل چل رہے ہیں، ایڈے مگے مگے جڑے شیل پہ چل رہے ہیں، زندگی جی کدی نہیں ویکھی۔ تے ایک گولی چل دی ہے، بندوق چوں نکل دی ہے ظالم دی، یزیدی دی، یہودی دے مودی دے منن والے دی گولی نکل کے ایک حافظ قرآن دے سینے چ لگ دی دل چ۔ تے عمر ہوندی ہے 10-12 سال، تے سینے چ پورا قرآن حفظ ہے۔ تے جدوں گولی دل تے لگ دی ہے، کوئی آتے آتے ہی لے گیا۔ گولی دل تے لگی تے حافظ عدیل صاحب زمین تے ڈگے، اے نہیں آکھیا ہائے امی میں مر گیا، ہائے ابا جی بڑا پتر مر چلیا، بر کے نہیں۔ انہیں نعرہ لایا تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ تے جدوں نال طالب علم ساتھیاں نو پتہ چلیا ساڈا کلاس فیلو ڈگ پیا، گولی فائر لگ گیا، دوڑ کے نیرے آئے، آخری صاحب نکل دینے حافظ عدیل دے۔ انہاں کہا حافظ عدیل کی ہوئی آئی، انہاں کہا آیا آیا دے لفظ زبان تو جاری نے۔ ادھر سرکار دی زیارت یقیناً ہوئی ہوئے گی حافظ عدیل صاحب نو، جناب روح کف سے انجری تو پرواز کر گئی، نعرہ ختم نبوت دا۔ تے بڑے بڑے فیض آباد گئے، جمیں گئے انجھے آگئے، پر عدیل حافظ اوسے وے لئی آیا، پر کوئی آتے آتے ہی لے جی کوئی کوئی عمر بھر بھی نہ پا سکا۔ علامہ صاحب کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ صلو علی الحبیب صلی اللہ